اور حضرت میاں صاحب کہندے باپ مرے سر ننگا ہووے بھرا مرن کڈ خالی ماما فاجی محمد بخیشا تے کون کرے رکھوالی بھائی بھائیاں دے درد ونڈاؤں دے یارو بھائی بھائیاں دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھڈیاں شاواں ٹر جاون جد ماں پیو پیارے وطنوں چک مہارا اجڑی حویلی نظری آوے اوہ کنڈ دیتی جد یاران مرے مک پہ کے جاندے انہاں دیا نے پہ کے مک وینی جنانیاں ماں ٹور وینیاں ماں مرے مک پہ کے جاندے پیو مرے گھر ویلا شالا مرن نویر کسے دے اوہ اجڑ جانداوی میلا